جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب کر لو، تاکہ ہر ویڈیو آون والی تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ کھیتاں چ پہنچ آیا تے کھوتیاں ریڑھیاں کافی ساریاں آ گئیاں نیں۔ ایہہ لوک بھائی جیہڑا نا صبح صبح آ کے تے چھیل بنا رہے نیں ایتھوں۔ سورج وی کافی سارا آ گیا۔ ہور مہر نوریز، ٹھیک اے؟ تھوڑی جیہی وڈی اے جی، تھوڑی جیہی وڈی اے چھیل۔ ہاں، ایہہ وی ٹھیک اے، سجی نال وڈھی جساں۔ ایہہ پتریر جیہڑا اے نا سارنگ علی تے مہر نوریز، بڑا ایہناں دا سلوک اے تے رل کے مجھی دے پٹھے بناندے نیں۔ تے اج تھوڑی لیٹ ہو گئی نیں، لیٹ آئے نیں، بھئی جیہڑا اے نا کوئی نہیں، موسم اج ٹھنڈا اے، رات نوں ہوا گھلی ہوئی اے تے کوئی گھنٹے ڈیڑھ تائیں ایہہ ہن بنا کے تے لد کے لے جاسن۔ تے میں وی آئے جیہڑا نا پالی پوری جیہڑے نے چھل لئی اے۔ فیضان دی ہک تھبی رہ گئی، چھلدا پیا تے ایان نوں گھلیا چا اگاں پٹھے وڈھن۔ میں کہیا چل کے توں دو تھبے پٹھیاں دے وڈھ تے ایتھن تک اساں وی چھیل چھل لئیے تے میں ہن ریڑھی تے لدنی شروع کروں گا۔ کئی لوک ریڑھیاں جیہڑیاں نیں لد کے چھیل دیاں تے آپو آپ جا رہے نیں۔ 2-3 وجے دے رات دے آئے ہوئے ہوندے نیں تے کچھ لوک جیہڑا اے نا ایتھے چھلدے پئے نیں۔ جیہڑیاں کول ریڑھی کائے نہیں، اوہ بھائی کھوتی تے واہنے تے لد کے لئی جاندے نیں۔ تھبیاں نال ڈھونی پئی کھڑی اے، راہ اگے بنیا کوئی نہیں۔ ریڑھیاں جیہڑیاں نا آپو آپ بھائی سارے لددے پئے نیں چھیل۔ شام دا بھائی وی کر رہیا، میں وی کر رہیا۔ رسا ہن چھکدا پیاں۔ لوڈ ہو گئی اے تے ہن جیہڑا میں کہاں ایان پٹھے وڈھدا پیا، دو تھبے پٹھیاں دے اُتے لدنے، فیر اسی چلے گھر نوں۔ مال ڈنگرے دے نا، صبح صبح گرمی بڑی ہوندی اے تے پٹھے بنانے چاہیدے نیں ٹھڈے ویلے۔ کیا جان سوچی کدے؟ مگر لے۔ شاباش۔ چل چل چل، پٹھے لدنے، پٹھے لدنے، پٹھے لدنے، پٹھے، پٹھے، پٹھے۔ پنج چھ دھپاں ہو گئی۔ میرے بھتریے دی تو انہاں نے اج بارش آ کے ویکھے پر۔ ہاں یار، توں تو وڈے نہیں۔ چلو کوئی نہ، مار لینے آں۔ اچھا، ہن آ نہ گئے۔ اچھا، آ گیا نا؟ ہاں۔ بس کر لینے آں، توں تاں ایویں یار بنائینا کم دا۔ آ جا۔ اتنا یار وڈا وا۔ توں جوڑ۔ جوڑ دے۔ لے وی جوڑ، میں واہ لینا۔ کوئی جوڑ۔ آ لے۔ میں وی بس ٹھیک نہیں۔ جیہڑی میرے کول ہے، میں ٹھیک ہے۔ اے بھائی ادھر نہر تلے جا رہیا اے۔ کراسنگ بڑی مسے ہوندی پئی۔ کراسنگ بڑی مسے ہو رہی۔ کوئی بھائی لجا رہے نیں ریڑھیاں۔ اے جی پچھے تسی آواز سن رہے ہو ڈھگے ریڑھے دی، بیرنگ دی آواز ہے۔ ہاں جی، جی، ایہہ ابو وڈھ رہیا ہے۔ آ بھائی ہن کھوتیاں چڑھا رہے نیں نہر دے اُتے۔ کھوتیاں مسے چڑھ رہیاں نیں۔ بھائی یار، چھل کافی لدی ہوئی۔ ایہہ ڈگا ریڑھا تسی ویکھ رہے نیں، بھائی ہوری چھل دا بھر کے لد کے لئی آندے نیں۔ مال کافی سارا ہے۔ مال کافی سارا ہی نیں۔ تے اج کل رش بڑے نیں سڑکاں تے، چھل دے نا ریڑھے اوراں پراں آ جا رہے نیں۔ پچھے او عامر وی لئی آندا ہے، ایہہ چھل دی ریڑھی بھری ہوئی۔ تے اسی وی لے کے جا رہے ہاں۔ کھوتی ریڑھی دے تے پٹھیاں تے اسی بیٹھے ہوئے ہاں۔ عامر ہوری چھل لئی آندے نیں، پچھے پچھے آ رہے نیں کھوتی ریڑھی لے کے۔ کراسنگ بڑی اوکھی ہوندی ہے۔ ہاں، پانی سک گیا، ہن گرمی ہے نا، پانی دی ہن ضرورت۔ لائے بھئی میٹر ہی کوئی لائے گیا۔ ہاں، ویکھ میٹر لائے گئے، بجلی دا بل بھریا کوئی نہیں نے۔ تے تاں کر کے ایان دا کھاڈا ہی سکا پیا۔ ہاں، میٹر ہی کوئی نہیں کھڑا۔ ٹھیک ہے، بل بھریا کوئی نہیں نے۔ تے چھیتریاں چھلاں جیہڑیاں نا ہالی او مکئیاں ساویاں کھڑیاں ہن۔ تے جیہڑیاں اگیتریاں ہن او سکیاں کھڑیاں ہن۔ سک تے بالن ہوئے۔ ایہہ وڈھ لیسن پتر، پوہ وڈھسن، مڑ مال آلیاں تے وڈھنی کائے نہیں۔ مال آلے تے ترلا کر دین ایہہ ساوی چھل دا۔ ایہہ ساوی چھل دی ایہہ ریڑھیاں جیہڑیاں نا بھری کے آپو آپ بندے جیہڑا ہے نا بھجائی ویندے نیں تے لے کے جا رہے نیں۔ اسی وی کھوتی ریڑھی دے اُتے بیٹھے ہوئے ہاں تے اسی چھل لے کے بس گھر پہنچن والے ہاں۔ ایان جیہڑا نا ساڈی کھوتی ریڑھی the driver ہے تے فیضان جیہڑا ہے نا ڈائریکٹر ہے تے میں پروڈیوسر ہاں۔ پچھوں ہویا مجھی ڈرے نیں۔ موٹر والا پانی سک گیا۔ ایہہ دونوں کھالے توں تازہ پانی۔ تازہ پانی۔ تے نہر تے لے کے واگے کرو۔ ہاں؟ نہر تے۔ نہر تے نہیں لازمی۔ ہور کی حال ہے؟ کی حال ماسا؟ ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ شکر اللہ دا۔ اور؟ الحمدللہ، دعائیں تیریاں۔ ہاں۔ ہور ماسا، کی حال ہے؟ اج کل بالن وی جیہڑا ہے نا، کافی سارا عام ہوندا ہے ساڈے لہندے پنجاب تے ساڈے گاؤں وچ، کیوں جو مکئی دی پٹھیاں نوں، چھیلاں نوں ہتھ لگے ہوئے نیں۔ تے جتھے وی جاسو، جیہڑے مال ڈنگراں دی ڈھاری تے جاسو، اوتھے تہانوں سڈے ہی سڈے نظر آسن۔ تے ایہہ بھائی وچے ایہہ چھیل پا دیندے نیں، جانور وچے کھلے چھڈ دیندے نیں ڈھاری دے۔ ایہہ لہندے پنجاب توں راوی دیاں میں تہانوں مجھاں وکھا رہیا۔ ساڈے لہندے پنجاب وچ پرانا زمانہ ہالی وی لوک لئی ویندے نیں ڈھاریاں۔ کچی مٹی دیاں، دودی کدھاں دیاں، کولیاں دیاں ڈھاریاں بنا کے تے اسی مال ڈھکنے آں۔ اک ڈھاری ہے بھائی سارنگ دی، تسی ویکھ رہے نیں، ایہنے پکی ڈھاری بنائی ہوئی ہے، پکیاں دیواراں تے پکی ایہہ جیہڑا ہے نا ڈھاری، پکے کولے بنا کے تے۔ جی، لہندے پنجاب توں اج دا ولاگ میں ایتھے ہی کرنا ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔